جڑا بندہ اے چاہندا ہے اودی عمر دے اندر برکت آ جائے فل یسل رحیمہ ہو اس بندے نو چاہیے او صلہ رحمی کرے او رشتے ناتیاں نو جوڑے او بہناں دے حقوق نو سمجھے او بھائیاں دے حقوق نو سمجھے او چاچے تے مامے تے تائے دے حقوق نو سمجھے او رشتہ داراں نو جوڑے اللہ دی عمر وچ برکت دے دے گا اے دے دو معنی نے اے دے دو معنی نے میری طرف توجہ پہلا معنی یہ ہے اللہ پاک رزق او دی عمر نے اندر برکت دے گا یعنی بیماریاں ختم کر دے گا او کینسر دیاں بیماریاں آ گئیاں نی تے صلہ رحمی کریا کر اللہ پاک کینسر دیاں بیماریاں دور کر دے گا جے شوگر دی بیماری ہو گئی ہے اپنے رشتہ داراں نال اچھا سلوک تو کر اللہ شوگر دیاں بیماریاں دور کر دے گا جے معدے دیاں بیماریاں لگ گئیاں نے جے بلڈ پریشر دی بیماری لگ گئی ہے جے ذہنی ٹینشناں رہندیاں نے فل یسل رحیمہ ہو تو صلہ رحمی کر اللہ ساریاں ٹینشناں دور کر دے گا اے دا دوسرا فائدہ یہ ہے اے دا دوسرا معنی یہ ہے اللہ پاک ستا حیات عزت عطا فرما دے گا مرن تو بعد بھی اللہ او دی عمر لمبی تو مراد ہے مرن تو بعد بھی اللہ دے تذکرے قیامت تک جاری کر دے گا مرن تو بعد بھی اللہ او دے تذکرے جاری کر دے گا دلیل اللہ دے قرآن وچوں اٹھاؤ اللہ دا قرآن اللہ تعالیٰ دے قرآن دے اندر ایک سورت جدا نام سورت النمل ہے یعنی چونٹی والی سورت یعنی چونٹی والی سورت کیڑی والی سورت توجہ میری طرف نمل چونٹی نو کہندے نے عربی دے اندر نمل کیڑی نو کہندے نے عربی دے اندر پوری سورت دا نام نمل ہے اے سورت دی وجہ کیا ہے اے سورت قرآن کریم دے اندر نازل کیوں ہوئی ہے صلہ رحمی دی وجہ تو ہے سورت نازل ہوئی ہے ذرا میری طرف توجہ کر دے جانا میں دلیل دا ذمہ دار ہاں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہویا اللہ دے پاک نبی سیدنا سلیمان علیہ السلام اپنے لو لشکر دے نال اپنی قوم دے لوگاں دے نال سفر کر رہے ہیں تے سفر کردیاں ایک جگہ تو گزر ہویا ایک چونٹی دی نظر پئی ہے سامنے سلیمان علیہ السلام اور او دا لشکر آ رہا ہے سلیمان دے لشکر نو تے نہیں پتا تھلے چونٹیاں تے کیڑیاں رہنیاں نے جدوں سلیمان اور او دا لشکر گزرے گا انہاں چونٹیاں نے مر جانا ہے انہاں چونٹیاں نے تھلے آ کے لتڑیا جانا ہے انہیں اپنی جان دی فکر نہیں کی تھی اے چونٹی دوسریاں کیڑیاں نو مخاطب ہو کے لین لگی ہے یا ایتھا النمل یا ایتھا النمل ادخلوا مساکنکم او کیڑیو او چونٹیو اپنی اپنے مساکن اپنی کھڈاں دے اندر داخل ہو جاؤ لا یاتمنکم سلیمان و جنودہ سلیمان علیہ السلام اور سلیمان علیہ السلام دا لشکر آ رہے ہیں انہاں نو پتہ نہیں ہے وہم لا یشعرون انہاں نو پتہ نہیں کہ تھلے چونٹیاں رہندیاں نے تسی تھلے آ گئیاں تے موت واقع ہو سکدی ہے حضرات دی وقار میں قربان جاواں اللہ نے کیڑی دے الفاظ نو قرآن بنایا ہے اللہ نے کیڑی دے جملیاں نو قرآن بنایا ہے میری طرف توجہ انہیں چونٹی نے اپنی جان دا فکر نہیں کیتا بھاج کے خود ہلے کھڈ چ داخل نہیں ہوئی بلکہ پہلے اپنی رشتہ دار چونٹیاں نو کہن لگی ہے اپنی بہناں نو کہن لگی ہے تسی کھڈ چ داخل ہو جاؤ کتے سلیمان دا لشکر تانوں لتاڑ نہ دے کتے سلیمان دا لشکر تواڈے اوتے چڑھ نہ جائے اور تہاڈی موت واقع نہ ہو جائے اللہ پاک نے اس صلہ رحمی نو اپنا قرآن بنایا اللہ پاک نے پوری سورت نازل فرمائی ہے رب نے کیا پیغام دیتا ہے ایک کیڑی بھی کیڑیاں دے نال صلہ رحمی کرے میں اللہ قیامت تک واسطے نام زندہ کر دینا ہاں نبی پاک دی حدیث سچ ثابت ہوئی آپ نے فرمایا اینسا لہو فی اثری جڑے بندے دا دل دا ارادہ ہوئے اللہ پاک
پاک دی عمر دے اندر برکت کر دے جڑے بندے دے دل دا ارادہ ہوئے اللہ قیامت تک واسطے او دا نام زندہ کر دے جڑے بندے دے دل دا ارادہ ہوئے اللہ پاک مرن تو بعد بھی او دے نام نو اس طرح دے تاج پوا دے فل یسل رحمہ ہو اس بندے نو چاہیے صلہ رحمی کرے او کیڑی کیڑی دی خیر خائی کر رہی ہے ایتھے پھرا پھرا دا نقصان کر رہے ہیں اوے چونٹی چونٹی دا بھلا کر رہی ہے ایتھے بھائی بھائی نو قتل کر رہے ہیں اے چونٹی چونٹی دی چونٹی دا احسان کر رہی ہے او دے نال صلہ رحمی کر رہی ہے ایتھے ویر ویر دا دشمن بن گیا ہے اللہ فرماندا ہے بھاویں کیڑی ہی کیوں نہ ہوے بھاویں جانور ہی کیوں نہ ہوے دوسرے جانور دی خیر خائی کرے میں رب قیامت تک واسطے انہاں دے نام نو زندہ کر دینا اللہ نے چونٹی دی پوری صورت نازل کر دیتی قیامت تک واسطے لوگاں نو پیغام دیتا تسی اپنے رشتہ داراں نال رشتہ داری جوڑو تے صحیح بھلا کرو تے صحیح اللہ رحمت اور برکت دے خزانے نازل کرے